الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی. صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا اے عظیم الشان پروگرام جس دے اندر تسی حضرات بڑی محبت اور بڑی دلچمی دے نال تشریف فرما ہو، میرے مسلک دے عظیم ترجمان اور میری جد جان اس علاقے دی بہار حضرت حافظ محمد عثمان فیصل صاحب جو کہ اس مرکز دے جامعہ دے محتمم اور خطیب بھی نے، اللہ تعالی حافظ صاحب دا محنت فرمانا تواڈے تمام احباب دا تشریف لے آونا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. اچھی آمین کو خود رہا. میرے سجے کھبے الحمدللہ معزز مہمانان گرامی، علاقہ برد علماء کرام تشریف فرمانے. میں انشاءاللہ الرحمن انتہائی اختصار دے نال چند باتاں تواڈے احباب دے پیش خدمت کرنا چاہنا. میرے بھائیو، میرے برادر، انسان اگر صحیح معنی اچ انسان بن جائے اور انسان اگر اللہ اور اس کے رسول کا فرما بردار بن جائے تو کائناتی ہر چیز اس تو نیچے ہے. اور اگر انسان اللہ دا نافرمان ہوئے، پیارے پیغمبر علیہ السلام دے فرامین غلامی دی پرواہ نہ کرن والا ہوئے تو میں سمجھنا کہ جنگلاں دے درندے بھی اے دے نالوں بہتر نے کہ جیڑے اپنے مالک دا کھا کے او دا شکریہ ادا کر دینے. میرے بھائیو، انسان دی دنیا تے آمد دا ایک خاص مقصد ہے جو اللہ ذوالجلال والی کرام نے بیان فرمایا. یہ بات واضح ہے
کہ ہر چیز دا کوئی نہ کوئی مقصد ہوتا ہے. اے میکرو فون چل رہا ہے، یہ دا ایک مقصد ہے کہ اے دے ذریعے آواز تو اڈے تک پہنچائی جائے. اے پکھا نظر آ رہا ہے، یہ دا ایک خاص مقصد ہے کہ اس پکھے دے ذریعے ٹھنڈی ہوا میسر آندی ہے. اگر میکرو فون اپنا مقصد پورا نہ کرے اینو کباڑ خانے سٹیا جائے گا. پنکھا اپنا مقصد نہ پورا کرے اینو کباڑ خانے دی زینت بنایا جائے گا. اسی طرح اگر انسان اپنا مقصد جو اللہ ذوالجلال والی کرام نے بیان فرمایا اگر وہ مقصد بھلا دے گا تے اپنے مقصد تے پورا نہیں اترے گا تے اللہ ذوالجلال والی کرام ایسے انسان نو جہنم دے کباڑ خانے دے اندر سٹ دیں گے. دعا کرو اللہ سانو سارے آنو جہنم تو بچا کے تے جنت دا حقدار بنا دے. آمین. کہہ لو ذرا ہمتنا اللہ دے گھر دے اندر محبت نال اور بڑے پیار دے نال تشریف رکھو. قرآن سن کے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اللہ ذوالجلال والی کرام دے گھر اندر محبت نال تشریف رکھو. قرآن پاک نے مقصد بیان فرمایا. اللہ ذوالجلال فرماندے میں اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اعلان فرما دے اور فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. مقصد ہے کہ انسان اللہ ذوالجلال نے اپنی عبادت واسطے پیدا فرمایا جنات انسانان اسی اپنی عبادت لئی پیدا فرمایا ہے. اور میں قربان جاواں اللہ ذوالجلال والی کرام نے انسان نو عظمت شان عطا فرمایا. قرآن دا ایک اور مقام نوٹ فرمانا. اللہ فرماندے میں بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اللہ ذوالجلال والی کرام نے قرآن پاک دے اندر اللہ نے ایک دو نہیں اللہ نے چار اکٹھیاں قسمہ اٹھائیاں. فرمایا مینو تین دی قسم ہے مینو زیتون دی قسم ہے تے سونیا مینو طور سینا دی قسم ہے تے محبوب سانو تواڈے امن والے شہر دی قسم ہے. اللہ یہ چار قسمہ اٹھا کے کہنا کی چاندے ہو. فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم. رب العالمین قسم اٹھا کے فرما رہے ہیں اور وہ اللہ ذوالجلال والی کرام دی ذات کبریاء ہے کہ اللہ جدی چار قسم اٹھا لیں. ایک اور مقام سننا آمینہ دے لال جناب محمد کیا دو صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام دی واری آئی نا. اللہ فرماندے نے لا امرو کا انہم لفی سکراتہم یعمہون. محبوب سونے میں رب
رب تواڈی عمر دی قسم اٹھا رہا وا کی مانا ہوئے گا لا امرو کا سونیا مینوں تواڈے بچپن دی قسم لا امرو کا سونیا تواڈے لڑک پن دی قسم لا امرو کا سونیا تواڈی جوانی دی قسم لا امرو کا سونیا تواڈے بڑھاپے دی قسم لا امرو کا سونیا تواڈی مکی زندگی دی قسم لا امرو کا سونیا تواڈی مدنی زندگی دی قسم لا امرو کا انہم لفی سکراتہم یامہون اچھی دی عمر دیا قسمہ رب کھاوے کہو سبحان اللہ جیدی عمر دیا قسمہ رب کھاوے جیدیا انگلیاں چاننوں چیر دیا وجہ ساتا جب کس گلدہ اوہ پتھراوی چوپانی نت چلدا پر پنجا انگلاں چو نکلیا پانچ نہران پنجا انگلاں چو نکلیا پانچ نہران اے انگلاں نے میرے پیر دیا اللہ اللہ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا اللہ انسان دی عظمت بیان فرما رہا ہے اللہ ذوالجلال والاکرام چار قسمہ اٹھا کے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم میں چار قسمہ اٹھا کے کہہ رہا ہوں فرمایا اسی ہر چیز نالو اگر سونا بنایا تو انسان نو بنایا لو قرآن دا ایک اور مقام سننا ذرا یہ تھے بھی اللہ انسان دی عظمت بیان فرما رہے ہیں اللہ فرمان دینے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم پوکھتے نہیں لگی جی بہت ہی کھانا کھا کے آئے ہو ویسے اساں دے کھانا دوڑے بعد بھی انتظام ہے باہر دیکھا کھڑکن نہیں آنے انشاءاللہ کھانے دا انتظام ہوئے گا پر کہو سبحان اللہ اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے اللہ فرمان دینے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا اللہ دے قرآن دا ترجمہ سماعت فرمانا ہے فرمایا اللہ دے پیغام نو نوٹ فرمانا ہے فرمایا اسی اولاد آدم نو بڑی عزت عظمت نہ مالا مال فرمایا ہے اسی جناب آدم علیہ السلام دی اولاد نو بڑا شان عطا فرمایا ہے اللہ فرمان دینے اسائی نالی سواریاں تیار فرمایا ہے کتے خشکی دے اندر کتے تری دے اندر جڑیا سواریاں انہاں نو چکی پھر دیا نے اگلی گل وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ اسی انسان نو رزق عطا فرمایا ہے وَفَضَّلْنَاهُمْ عَلَىٰ كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا اللہ
ساریا مخلوقاں وچوں انسان نو سب نالو افضل تے اعلیٰ بنایا ہے، اور اللہ ذوالجلال نے کنیاں نعمت عطا فرمایا انسان نو کنہ کو جاتا فرمایا ہے۔ او بندیا قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کرن والے آئے، قدم قدم تے اپنے مالک دیاں حکم و تولیاں کرن والے۔ قرآن کا ایک اور مقام سننا، اللہ فرمان دینے وَالْخَيْلَ وَالْبِغَالَ وَالْحَمِيرَ لِتَرْكَبُوهَا وَزِينَةً وَيَخْلُقُ مَا لَا تَعْلَمُونَ۔ فرمایا اسی خچر گھوڑے گدے انسان اسی تیرے لئی تیار فرمائے نے، اور انہانو اسی تھوڑے لئی زینت بھی بنایا، اور اجے اسی ہور بھی بڑا کو جاتا فرماواں گے کہ جنہ دا توانو اجے پتہ ہی کوئی نہیں۔ میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال دیا کنیا رحمتان، اللہ نے انسان نو کنہ کو جاتا فرمایا۔ قرآن دا ایک اور مقام سننا ہے، اللہ فرمان دینے اللہ الذی، اللہ ساڑھے سارے آندے سینے آنو قرآن دے نور نال منور فرما دے وے۔ اللہ فرمان دینے اللہ الذی خلق السماوات والارض وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار۔ ترجمہ سن لو، ترجمہ فرمایا اللہ الذی، کون ذات رب العالمین دیے، خلق السماوات والارض، اور زمین و آسمان دا بنان والا کون ہے؟ ہولی ہولی بول دے ہو، کون ہے؟ زمین و آسمان دا پیدا کرنے والا میرا اللہ ہے۔ اچھا اللہ نے انسان نو کی دیتا ہے وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً، اللہ نے آسمان تو بارشاں نازل فرمایا، وہ بارش دا پانی زمین کے وسدا ہے، فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ، او دی وجہ تو زمین وچوں انگوریاں نکل آئیاں نے، زمین وچوں اللہ نے تو آنو رزق پھلاں دا عطا فرما دیتا ہے۔ اگلی گل وَسَخَّرَ لَكُمُ الْفُلْكَ، اللہ نے تو آنو سواری واسطے کشتیاں عطا فرمائیاں نے۔ واہ سبحان اللہ، اور نہ کشتیاں دے ذریعے تو سی سمندراں وچ سفر طے کرتے ہو۔ وَسَخَّرَ لَكُمُ الْأَنْهَارَ، تے اگے نہ سمندرہ دریاواں چو اگے کئی نہرہ اللہ نے چلا دیتیاں نے۔ الہ آباد والے ہو یار، قرآن پڑھیا کرو پر کوشش کریا کرو قرآن ترجمے نال پڑھیا کرو، دعا کرو اللہ پڑھن دی توفیق عطا فرما دے۔
آمین تے کہہ دیو اجے تہاڈا ارادہ نہیں بنن دیا آمین تے کہہ دیو اللہ قرآن با ترجمہ پڑھن دی توفیق عطا فرما دے اللہ ذوالجلال والی کرام فرماندے ہیں وَسَخَّرَ لَكُمُ الشَّمْسَ وَالْقَمَرَ دَائِبَيْنِ وَسَخَّرَ لَكُمُ اللَّيْلَ وَالنَّهَارَ آسمان تے سورج چمکا دیتا ہے اللہ نے آسمان تے چند چمکا دیتا ہے اللہ نے دن تے راتاں بنا دیتے ہیں اگلی گل سننا لیجئے فرمایا وَآتَاكُم مِّن كُلِّ مَا سَأَلْتُمُوهُ ہاں بندے ہو یہ تے او کچھ جو میں توانوں بغیر منگے ہوئی عطا فرما دیتا ہے او میرے پیارے بندو یہ تے او نعمتانے چھڑیا میں توانوں بغیر منگے ہوئی عطا فرما دیتیاں وَآتَاكُم مِّن كُلِّ مَا سَأَلْتُمُوهُ اگلی گل اے دے اور میرے کولوں جو مانگ دے جاؤ گے میں توانوں عطا کردہ جاواں گا جو مانگ دے جاؤ گے میں توانوں عطا کردہ جاؤں گا تے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اور میری نعمتاں انیاں نے بندیاں تیرے تے اگر انہاں دا شمار کرنا چاہے تے شمار کر سکدا شمار کرنا چاہے تے شمار نہیں ہو کر سکتا اچھا کنیا کو نعمتا اتارے آندے بلدے نے چراغ تیرے واسطے عطا کرنے والا کون ہے اچھی بولو کون ہے تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے نے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھا دودھ دیندیا سفید تیرے واسطے مکھیاں بنا دیا نے شہد تیرے واسطے کھاؤتے پیندیا تریل تیرے واسطے اور رات دیا رانیا رویل تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے ہمیشہ رہن والی جوانی تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے یہ سب کچھ اللہ ذوالجلال والی کرامی عطا کرنے والے نے اور رب دیا نعمتاں انہیاں نے یہ سب کچھ میرا مالک عطا کر رہا ہے سبحان شانہ تیریاں رانا دو صاحب سبحان شانہ تیریا کتے کاٹھے سے انہیں پیریا گھنے تے نال گنڈیریا حد والے کدھر لال سو سبحانہ سبحانہ سبحان تیریا قدرتا اللہ سبحان تیریا قدرتا ہر کم میں اندر ندرتا کون تھی بنائے فلک تو کون ہر چیز نو اللہ نے کون کہہ کے بنایا تے پر جدو انسان میری تیری باری آئی ہے رب نے کون نہیں آکھیا بلکہ خلق تو بے یادیا اور مینو تینو اللہ نے اپنی قدرت ہتھا نال گن کے بنایا ہے
کن کہہ کے بنایا تے جدو میری تیری واری آئی نا فرمایا خلق تو بیادیا اللہ نے قدرت ہتھانر کن کن کے بنایا کن تھی بنائے فلک تو اجن ان سے شارجے ملک تو اور کئی ہزاراں رنگ بو سبحانہ پڑھ لو سبحانہ سبحانہ کتے مجھا گاواں کر دیا کتے مجھا گاواں کر دیا ہے دے ہے نا بولو میں کڑیاں کھو لینیاں نے پریشان کا دے تو ہو گئے دے کتے مجھا گاؤں ہے کہ ٹائم کو دیسی کیوں جوڑ کے مولانا عثمان فیصل صاحب نو کھلا دیا کرو ہیں اے محبتاں کریا کرو علماءنا اللہ حافظ صاحب دی اس بہار نو تا دیر تک قائم رکھے آمین کہہ لو ذرا مل کے کتے مجھا گاواں کر دیا دودھاں دے پانڈے پر دیا ویچ 12 ہرنیاں چر دیا کئی چھم دیا کئی مر دیا اور کئی ہزاراں ڈنگر صبح سبحانہ سبحانہ اور کتے کنک چھولے کھاننو کتے کرو انسان کنہ کو ذرا بنے دیتا ہے کتے کنک چھولے کھاننو کتے بنا لے جامنو انگور من پر جاننو ریشم کا پانڈاننو میں کس کس تو ہوا سرخرو سبحانہ سبحانہ اور گل بڑی پیاری ہے پر سب تھی بہتر آدمی لقد خلقنا الانسان فی احسن تقویم پر سب تھی بہتر آدمی اکل خلق کر دی خادمی کسے کولوے کسے چولوے او بندیا کسے کولوے کسے چولوے بچیاں تو کھو کے چولوے بچیاں بیندے نہیں دے مد چون لگ دے ہو جدو پنڈاں دے لوگ سمجھ دے اور کہ جدو مد دے تھلے بیان لگے حضرت صاحب سب تو پہلا کٹا چھڑ دے ہو ملک صاحب تو انو بہت اندازہ ہے ماشاءاللہ شیخ محترم قاری بشیر احمد صاحب علاقے دی بہار اللہ صحت نہ لمبی زندگی عطا فرمائے یہ سب تو پہلا کٹا چھڑے ہے مد نے جدو توتا ہوا نہ پر لیا ہے نہ کٹا پھڑ کے پیشام بان دیتا ہے مولانا آپ بالٹی لے کے تھلے ہو گئے مد ہون بٹ بٹ ویندی ہے میرا کٹا داڑھی والا تے نہیں سی اے سرکار کتھوں آگا میں اور اللہ اگر مجھ چاہے تے مار کے لد تیرے بتی دے بتی بار کر دے ہوئے پر ایڈے وڈے جانور نو تیرا تابے بنان والا کون ہے بولو بولو کون ہے اللہ ذل جلال دی ذات تے بیگم کول کھلوتی ہے مجھ مڑ مڑ ویندی ہے تے بیگم آندی ہے تار منگن نہیں جے تار او تیری جان رون نہیں ہے تار منگن نہیں دے اللہ اللہ کسے کولوے کسے چولوے بچیاں تو کھوگے چولوے تیرے اگے ساکدائے کون کو سبحانہ سبحانہ یہ سب کچھ عطا کرنے والا کون ہے
بولو بولو کون ہے وہ سارے جگ دا داتا کلا ہے او دا ڈیرا عرش معلا ہے اور جنہ پھڑ لیا اس دا پلا ہے او ننگ کے پار کنارے نے کتے بل بل باغ بغیچے نے کتے کادے سبز گلیچے نے کتے کلیاں اوپر نیچے نے کتے کلیاں اوپر نیچے نے خوشبو نال مہکن سارے نے او دا جاری لنگر کھانا ہے او دا جاری لنگر کھانا ہے انہوں کھاندہ کل زمانہ ہے او دا شان بڑا شہانہ ہے او دی درد امنگتے سارے نے میرے بھائی میرے برادر اللہ نے انسان کو جاتا فرمایا میں قربان جاواں اے ہے انسان دی عظمت اللہ نے جو انسان نعمت عطا فرمایا ہونے دی تخلیق دے ذرا نظر دوڑانا قرآن دا ایک اور مقام سماعت فرمانا اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاؤں تے لکھ وار میں اپنی جان قربان کرا اللہ فرمان دینے والا قد خلقنا الانسان والا قد خلقنا الانسان من صلالت من طین ثم جعلناہ نطفة فی قرار مکین ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين اگلی گل سنو ثم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون قرآن میں تیری عظمت تو قربان جلو ترجمہ سن لو فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ ادھر دیکھو میرے بار والا قرآن دی زیارت کرو وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّن طِينٍ فرمایا اسی کھڑک دی ہوئی مٹی تو انسانوں تیار فرمایا اسی چیکنی مٹی بچنے والی مٹی تو اسا انسانوں پیدا فرمایا ثم جعلناہ نطفة فی قرار مکین پھر ایک پانی دا نطفہ بنا دیتا انہوں مخصوص جگہ دے اندر ٹھہرا دیتا گیا ہے ثم خلقنا النطفة علقة فرمایا پھر اسی اس نطفے نو ایک لوتھڑا بنا دیتا خلقنا العلقة مضغة پھر اسی انو ایک گوشت دی ہڈی تے بوٹی بنایا خلقنا المضغة عظاما پھر دے دے ایسا گوشت چڑھا دیتا ہے اللہ اللہ ثم انشأناہ خلقا آخر اوہ بندے آئند تینو رب نے پیدا فرمایا ہے ثم انشأناہ خلقا آخر فتبارک اللہ
अहसनुल खालिकीन। कुरान में तेरी असमत तो कुर्बान जावां, परवाने ओ कुरान जो नहीं समझे गल इत्थे भी आ यही है। अल्लाह दे कुरान दा एक और मकाम सुने आंदे, फरमाया या अय्युहन्नास इन कुंतुम फी रैबिम मिनल बास फइन्ना खलकनाकुम मिन तुराबिन सुम्मा मिन नुतफतिन सुम्मा मिन अलकतिन सुम्मा मिन मुज़ग़तिन मुख़ल्लक़तिन व गैर मुख़ल्लक़तिन लिनुबय्यिन लकुम व नुक़िर्रु फ़िल अरहाम मा नशाअ इला अजलिम मुसम्मा सुम्मा नुख़रिजुकुम तिफ़ला। इंसान की पैदाइश हो रही है, इंसान दुनिया ते आ रहा है और मिट्टी कोलों पानी बने हो। ओए बंदिया अपनी हसीयत वेख, एवं ही माचे खा बनया रहना, एवं ही आकड़ खा बनया रहना, किते संभालिया ही नहीं जाता। इके होवे कि दुनिया ते आया ना ते चूं चूं रोनी रोने रोनी रोने मां दी छाती ते आ गया। पहला रिज़्क रब देंदे रहा ने मां दे पेट अंदर, हुण दुनिया ते आ गया अल्लाह। हुण फरमाया तेरी मां दी छाती ना दुध दियां दो नहरां लगा दित्तियां, दुध पीन लग पिया। महीना दो महीना साल 2 साल हौलैन कामिलन 2 साल तक मुकम्मल दुध पी लिया। हुण नाले दुध पींदा नाले मां नूं दंदियां वड्डदा है। ये दंदी वड्डदा ते मां एक धौंच देंदी है, औंतरा ना होए ते हुण दंदियां वड्डण लग पिया। इहनूं दंद दू आ गए। अल्लाह मां ने दुध छुड़ा दिता। फरमाया मेरे बंदे परेशान ना होई। अगली गल वा इन्ना लकुम फिल अनआमि लइबरा नुस्कीकुम मिम्मा फी बुतूनिही मिन बैन फरसिन व दमिल लबनन खालिसन साइगल लिशारिबीन। फरमाया 2 साल तक मां दा पीताई, हुण मां दा नहीं ते चल गां दा ही पी ले। लभ जाएगा तेनू इलाहाबाद चो, भावें पानी वाला ही लभे है भावें मिलावट ही लभे। अगे 2 साल तक मां दा पीता, हुण गां दा पींदा रहा। बंदे अपनी हसीयत वे एवं ही आकड़ खां बनया रहना। एक वक्त होवे बच्चा, फिर बचपन आया, लड़कपन आया, जवानी आई है, मुछा नूं वाटी चाड़ी रखदा। एवं ही जनाब पैर जमीन ते मारदा, आंदा मैं अड्डी मारा ते बड़िया बड़िया दे कलेजे दहल जाते हैं। आंदा मैं धरती ते पैर मारा ते बड़िया बड़िया दे कलेजे पानी पिता हो जाते हैं। आकड़ खां बनया फिरदा। कई कई मोढे ते कला ही बोरियां चुकी ले जांदा है, किन्ने किन्ने मन कंधियां ते चुकी ले जांदा है। ये दुनिया ते आया ते अंदाज मिट्टी कोलो पानी बनो, मुड़ जोग ते जोको मोटी। वक्त मुअय्यन विच शिकम माई दे तेरी सूरत बनी जलोटी। और बच्चा बन के मुड़ जगते आयो ते बनी फिरे लंगोटी। मुड़ शेर जवाना बुढ़ा हो। लो गल ही सारी मुक चली है। जेड़ा आंदा सी ना मैं धरती हिला देना, ते हुण बाबा खूंडी हथ फड़ीए ते वैणी ते नाली ते जाके खलोता ते आंदा मुंडिया ओ काका आ जरा मैनू पानी ते पार करा दे। और जेड़ा
کدے کئی من وزن کندیاں تے چک رہا سی اج او دے جسم دا بھار او دیاں لتاں چکن تو انکار کر رہیاں اس واسطے آکڑ خانہ بنیا کر انہا ماچے خانہ بنیا کر مڑ شیر جوانا بڑھا ہوئے نہ توڑ سکے بن سوٹی اور جو سکھیا سب بھول گیا تینوں تیری گردن سوک گئی موٹی اور دنیا تے ضائع کر لیا بندیا رب عقبہ کرے نہ کھوٹی میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال نے انسانو انہیں مراحل وچوں گزاریا نظام میرے مالک دائنا قرآن دا ایک اور مقام ربان دینے بندیا میں تے تینوں بڑا کو جاتا فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء ادھر دیکھو وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ اگلی گل وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ فَتَبَارَكَ اللَّهُ رَبُّ العالمین ہووال حیو آنکھو ہووال پڑھ لو ہووال حیو لا الہ الا ہوا فادعوہو ترجمہ پڑھیا کرو قرآن دا ترجمہ فادعوہو مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین ترجمہ سناوا ترجمہ اللہ الذی اللہ کون ہے اللہ الذی جعل لکم الارض قرارا اللہ دی ذات ہوئے جن نے تواڈے لئی زمین نو بچھونا بنایا قرار کا بنائی والسماء بناء اللہ نے آسمان نو چھت بنایا وصورکم آ شکلاں بنان والا کون ہے بولو بولو کون ہے ایک شکل دوسرے نال ملتی رب نے نہیں آکھیا انی دنیا پیدا ہو گئی ہے تے ہون میرے کل سیمپل ختم ہو گئے نا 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 نویں تو نواں ڈیزائن نویں تو نواں سیمپل مارکیٹ جا رہا ہے وَصَوَّرَكُمْ شکلاں بنان والا کون ہے ایک اور مقام هو الذی یصورکم قرآن تیرے تو قربان هو الذی یصورکم فی الارحام کیف یشاء شکل بچے دی پیٹ مائی وچ او سچے بنا بناوے بنا ہاتھ لایا بنا اوزارا وہ کامل کار دکھلاوے اور دن وچ رات تے رات دنا وچ ہر کدھر فرق نہ پاوے اللہ آخری گل مکا دیا ترجمہ پورا کر دیا وَصَوَّرَكُمْ بندیا تیری شکل بنائی اگلی گل سنو فَأَحْسَنَ صُوَرَكُمْ اسی شکلاں بھی سونیاں تیار فرمائیاں حالا رب نو کون پوچھن والا ہے او نک پھڑ کے متھے تے لا دیندا تو کو پوچھن والا ہے وے
اکھاں پھڑ کے کنالیاں جگہ تے لا دیندا انہوں کو پوچھن والا ہے وے فَأَحْسَنَ صُوَرَكُمْ شکلاں تواڈیاں سونیاں بنائی اگلی گل وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ توانوں پاکیزہ رزق عطا کیتا ہے ماں دے پیٹ اندر بھی بندے آتن اللہ نے رزق عطا فرمایا ہے دنیا تے آگے تے رزق اللہ نے عطا فرمایا ہے میں گل مکا دیا ہے وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لوگو آدھے تواڈا رب الابا دیو آدھے تواڈا رب آجیڑا سارے کم کرن والا رانا صاحب ذالکم اللہ ربکم اوے آدھے تواڈا رب فتبارک اللہ رب العالمین هو الحیو وہ ہمیشہ ہی زندہ ہے هو الحیو لا الہ الا ہوا او دے سوا کوئی معبود نہیں الا ہوا مگر وہی فادعوہ انہوں ہی پکاریا کرو فادعوہ مخلصین لہ الدین او دے دین واسطے مخلص بن جاؤ الحمدللہ رب العالمین انسان اللہ نے تینوں بہت کچھ عطا فرمایا ہے میرے بھائیوں میرے برادر انسان اگر انسان بن جائے اور اپنے مالک کا تابعدار بن جائے تو کائنات کی ہر چیز دے تو نیچے انسان نو اللہ نے اشرف المخلوقات بنایا تمام تر مخلوقات وچوں سب تو افضل سب تو اعلیٰ اللہ نے انسان نو بنایا اور یہی وجہ آمنہ دلال علیہ السلام نے فرمایا کہ اگر بندہ صحیح معنی اچھ بندہ بن جائے انسان بن جائے فرمایا اسمان تو فرشتے آکے انہ بندے آنال مسافے کرن لگ بین اگر صحیح معنی اچھ اللہ رسول دے تابعدار بن جان اللہ کو دعا ہے اللہ منو تو انو قرآن و سنت و سمجھ کے صحیح معنی اچھ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین